بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل تے اج تہاڈے واسطے اک نویں اردو غزل لے کے آئے آں۔ امید کردے آں کہ تہانوں غزل پسند آئے گی۔ تسیں پہلے وی غزلاں سنیاں، پنجابی دا ساڈا کلام سنیا، ایہنوں ودھ توں ودھ شیئر کرو تاکہ ساڈا ایہہ پیار بھرا رشتہ ہور گوڑھا ہو جائے۔ اسیں چاہنے آں کہ تہاڈے نال اسیں محبتاں ونڈدے رہیے تے غزلاں، نظماں تے پنجابی دے اندر اسیں تہانوں دوہڑے بہت سارے جیہڑے اوہ اسیں اپلوڈ کیتے، تہانوں سنائے۔ امید کردے آں تہانوں پسند آئے ہون گے تے ایہنوں لائک کریا کرو۔ ایہہ تہاڈا اپنا چینل اے، اسیں تاں ویسے صرف اک وسیلہ، چینل تاں تہاڈا اپنا اے۔ تسیں محبتاں ونڈو گے تے گوڑھا رشتہ جیہڑا اے مزید گوڑھا ہو جائے گا۔ تے چلدے آں جی اردو غزل دی طرف۔ غزل دا مطلع اے جی کہ حالات کو سمجھ کہ تقاضا نہ کر ابھی۔ واہ واہ۔ حالات کو سمجھ کہ تقاضا نہ کر ابھی، اے دل وصالِ شب کی تمنا نہ کر ابھی۔ واہ واہ، واہ واہ۔ حالات کو سمجھ کہ تقاضا نہ کر ابھی۔ واہ واہ۔ اے دل وصالِ شب کی تمنا نہ کر ابھی۔ واہ واہ۔ دنیا پہ اعتبار کی باتیں تو اک طرف۔ واہ واہ۔ دنیا پہ اعتبار کی باتیں تو اک طرف، خود اپنے آپ پہ بھی بھروسہ نہ کر ابھی۔ واہ واہ۔ خود اپنے آپ پہ بھی بھروسہ نہ کر ابھی۔ شاید ملے سکون مجھے اب کہ دھوپ میں۔ واہ واہ۔ شاید ملے سکون مجھے اب کہ دھوپ میں، مجھ پر تو اپنی زلف کا سایہ نہ کر ابھی۔ بہت اعلیٰ۔ مجھ پر تو اپنی زلف کا سایہ نہ کر ابھی۔ شہ رگ کٹا کے بھی میں نبھاؤں گا تیرا ساتھ۔ واہ واہ واہ۔ شہ رگ کٹا کے بھی میں نبھاؤں گا تیرا ساتھ۔ میرے لیے زیادہ بھی سوچا نہ کر ابھی۔ بہت اعلیٰ۔ میرے لیے زیادہ بھی سوچا نہ کر ابھی۔ وقتِ وداع مجھ سے وہ کہنے لگے یہی۔ واہ واہ۔ وقتِ وداع مجھ سے وہ کہنے لگے یہی، یہ صبر کا مقام ہے، گریہ نہ کر ابھی۔ یہ صبر کا مقام ہے، گریہ نہ کر ابھی۔ طور تنویر، یہ عشق ظلم ہے ننھی سی جان پر۔ واہ واہ واہ۔ تنویر، عشق ظلم ہے ننھی سی جان پر۔ بربادیوں کا میری تو چرچا نہ کر ابھی۔ بربادیوں کا میری تو چرچا نہ کر ابھی۔